حضرت سلطان باہو رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اس لیے خوب ترجمہ کرتے ہوئے فرمایا، ایہہ تن میرا رب سچے دا حجرہ، وچ پازیزہ جھاتی۔ ہو نہ کر منتاں اے خواج خضر دیاں، تیرے اندر آب حیاتی۔ ہو شوق دا دیوا بال ہنیرے۔ اگر آپ کی توجہ ہے، لگن ہے، محبت ہے تو مل کے پڑھ لیتے ہیں۔ شوق دا دیوا بال ہنیرے۔ ایک آواز آنی چاہیے، محبت کے ساتھ بولنا، شوق دا دیوا بال ہنیرے، متاں لبھ پوے چیز گواچی۔